على عباده الذين اصطفى الصلاة والسلام على أشرف الأنبياء الرسول المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد سيدنا ونبينا أبي القاسم محمد الذي كان في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام على آله الطيبين الطاهرين المعصومين ولعنة الله على أعدائهم ملعونين بشمار. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد بسم الله الرحمن الرحيم يا داود أنت خليفتي من بعدي يا داود أنت خليفتي من بعدي صلوات. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، با آواز بلند صلوات. محترم سامعین، میرے اہل سنت والجماعت اور اہل تشریف بھائیو، قرآن پاک سورہ بقرہ دی ایک مختصر جی آیت احباب دی خدمت سے پیش کیتی ہے، جس دا ترجمہ اے ہے کہ حضرت طالوت علیہ السلام فرمایا، اے داؤد انت خلیفتی من بعدی، تو میرے بعد میرا جانشین. آج تو 2 دن قبل جیڑا ساڈا موضوع سی مجلس دے وچ او ہے سی وما کان اللہ لیطلعکم علی الغیب ولکن اللہ یجتبی من رسلہ. خدا بند عالم اس نو غیب دا علم عطا کر دے جس نو رسولاں دے وچوں یا رسولاں دے جانشیناں دے وچوں چن لیندا ہے یا انتخاب کر لیندا ہے. یہ ہے پہلا طریقہ
نبی پاک دی جانشینی دا۔ دوسرا طریقہ میں کل واضح کیتا سی، کل ساڈی اس موضوع تے بحث سی، امت دا پیشوا کون ہو سکتا ہے، امت دا ہادی، امت دا حاکم کون ہو سکتا ہے۔ ہن میں کل جڑا درس دیتا سی اس دے متعلق ایک یا دو سوالات تواڈے کولوں پوچھنے نے، تے جتھوں کل چھڈیا ہے قرآن اوتھوں ہی اج پھر شروع کرنا۔ لیکن یہ تو میرا حق بنتا ہے نا کہ جڑا میں کل درس دیتا ہے اس دے وچوں چیدہ چیدہ سوالات تواڈے کولوں پوچھ کے پھر اگے چلا، تاکہ مینوں بھی پتہ لگ جائے کل والا درس تواڈے ذہن دے وچ جس دے کولوں پوچھاں اس ہی بولنا ہے، سارے نہیں بولنا۔ سبحان اللہ، ہن تھلے نو سر سٹتے نے بھی کھڑے کنے پھس جانا ہے۔ اے فرماؤ کہ حضرت شمویل علیہ السلام خدا بند عالم دے حکم دے نال امت دا حاکم اور امت دا بادشاہ کس نو بنایا سی؟ سارے نہیں بولنا۔ اے حال ہے میرے سجے پاسے دا، تے اے ہن کھبے پاسے دا حال ہون لگا جائے کہ بنی اسرائیل حضرت شمویل دی خدمت حاضر ہو کے آکھیا اے نبی وقت ساڈے واسطے ایک حاکم چا بنا، ایک بادشاہ چا بنا، جس دی سرکردگی چی کٹھے ہو کے اسی جالوت دے خلاف جنگ کریے اور اپنا کھویا ہویا وقار دوبارہ حاصل کریے۔ خدا بند عالم دے حکم دے نال حضرت شمویل زمانے دا پیشوا اور حاکم کس نو قرار دیتا سی؟ اور تا نقل شکل مار لئی ہونی نا، موقع مل گیا نا تو ہوں تسی خاموش رہنا، بھی ہوں انہاں دی واری آ گئی۔ ہوں اے فرماؤ انہاں چ کیڑیاں دو صفاتاں سن جس دی وجہ تو خدا انہاں دا انتخاب کیتا ہے؟ ایک علم اور ایک شجاعت۔ سبحان اللہ، ایک علم اور دوسری شجاعت۔ آج ہن تیسرا طریقہ بیان کر لگا خدا کس طرح انبیاء دے خلیفے چندا ہے۔ ہن اس تو اگے قرآن پڑھن لگا، جتھوں قرآن کل چھڈیا ہے اس تو اگے قرآن پڑھ رہے پڑھا قرآن۔ ارشاد رب العزت دے فلما فصل طالوت بالجنود قال ان اللہ مبتلیکم بنہر فمن شرب منہم فلیس منی ومن لم یطعمہ فإنہ منی الا من اغترف غرفۃ بیدہ۔ اسی ہزار فوجیاں دا لشکر حضرت شمویل حضرت طالوت دی سرکردگی چ تیار کیتا ہے، کس دے خلاف جنگ کرنے واسطے؟ بولو میرے سنی اور شیعہ بھائیوں، قرآن کریم گواہ ہے بنی اسرائیل دا 80,000 دا لشکر حضرت طالوت دی سرکردگی دے وچ جالوت دے خلاف جنگ کرنے واسطے روانہ ہوئے۔ رستے دے وچ حضرت طالوت انہاں نوں واعظ و نصیحت پہ کردے نے، ویکھو میرے فوجیوں، میرے اصحابیوں،
رستے چ خدا تہاڈی آزمائش کرے گا کس دے ذریعے؟ بے نہرن، ایک نہر آئے گی جس دا پانی بڑا صاف اور شفاف ہوئے گا، بڑا میٹھا ہوئے گا، بڑا ٹھنڈا ہوئے گا۔ اللہ تہاڈا امتحان کرے گا، تہاڈی آزمائش کرے گی۔ پوچھن لگے کس طرح؟ آکھن لگے فمن شرب منہم فلیس منی، جیڑا اس تو پانی پی لے گا وہ میرا نہیں۔ ہائے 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 ہائے، سبحان اللہ سبحان اللہ۔ فمن شرب منہم فلیس منی، جیڑا پانی پی لے گا وہ میرا ہو سکدا، وہ میرا ہو سکدا۔ وَمَن لَّمْ يَطْعَمْهُ فَإِنَّهُ مِنِّي، اور جیڑا پانی نہیں پیوے گا وہ میرا ہوئے گا، وہ میرا تابعدار ہوئے گا، میری اتباع کرنے والا ہوئے گا۔ إِلَّا مَنِ اغْتَرَفَ غُرْفَةً بِيَدِهِ، میں صرف اینی اجازت دینا اگر تسی مجبور ہو، صرف اینی اجازت دینا۔ الا من اغترف غرفة بیدہ، صرف ایک چلو پانی پی لو، کوئی مذائقہ نہیں، جڑا اس تو زیادہ پیوے گا وہ میرا نہیں۔ سبحان اللہ۔ ساری راہ سمجھاؤں دے گئے 80,000 فوجیاں نو، ویکھنا او ویکھنا خدا تہاڈی آزمائش کرے گا۔ قرآن آندا ہے جدوں فلسطین دے قریب پہنچے او نہر نظر آئی، باوجود نبی دے منع کرن دے قرآن آندا ہے فشربوا من خوف، جلدی دے نال 80,000 دا 80,000 فوجی ٹٹ کے پانی نو پے گیا، گٹا گٹ پانی پینا شروع کر دیتا۔ یہ سارے نبیاں دے صحابی اس طرح دی لگے ہوندے نے شروع تو لے کے۔ تو بولو میں قرآن پہ پڑھنا یا کوئی حدیث پہ پڑھنا؟ آندے نے نبیاں دے صحابہ نو برا نہ آکھیا کرو، رب برا نہیں آکھن دے جی۔ فَشَرِبُوا مِنْهُ، گٹا گٹ پانی پینا شروع کر دیتا۔ اِلَّا قَلِيلًا مِّنْهُمْ، مگر ایک چھوٹے جے گروہ، متقیاں دے گروہ، پرہیزگاراں دے گروہ، ایک قلیل جے گروہ پانی نو ہاتھ نہیں لایا۔ انہاں دی تعداد صرف 313 سی۔ جنہ پانی پی لیا نبی فرماؤندے نے تسی میرے، آدھے نے نکل جاؤ میری جماعت، نکل جاؤ میری صحبت دے وچوں۔ ثابت ہویا جڑا نبی دا نافرمان ہوئے او اصحابی نہیں ہوندا، نافرمان ہوندا ہے شیطان ہوندا۔ جس نو نبی آخری ویلے اپنی صحبت چو اٹھا کے آخ دین قوموا انی، میری صحبت چو نکل جا، او اصحابی نہیں شیطان ہے۔ نہیں پہنچی اجے میری گل تے؟ میں اشارہ ہی کرنا ہے، نا میں کونی جے لینا ہے، انہاں دا نا بڑا کرما والا جی۔ اے 313 جواناں نو نال لے کے ٹر پے نے حضرت طالوت تو فلسطین والی نہر لنگ۔ باقی آندے نے تسی ہن کرو کام اپنا، تواڈے نال ہن میرا کوئی واسطہ، صرف ہے 313 میرے نال رہن گے، اے میری اتباع کرنے والے نے، اے میرے سچی اور پکی اصحابی۔ انہاں 313 دے وچ ایک ایسی شخصیت سی جن دے متعلق میں قرآن پڑھن لگا اور ان دا مطلب کر کے دساں گا، تواڈے کول پوچھاں گا یہ کون ہستی ہے، تواڈے ذرا تھوڑا تھوڑا نال نال امتحان بھی لیندا جاواں نا، میرا ذاکری دی سورہیں ذہن چ نہ رکھیا کرو۔ ہن میں پڑھن لگا قرآن، انہاں 313 دے وچ ایک کیڑی ہستی سی، سناواں دی صفت۔ قرآن آندا ہے اِنَّا
سخرنا الجبال معه یسبحنا بالعشی والاشراق. حضرت طلوع دے نال ایک وہ بھی ہستی سی جن دے متعلق اللہ فرماؤں ہے انا سخرنا الجبال میں پہاڑاں نو اس دے تابع بنا دیتا. نہیں پہنچی اجے؟ ہاں فرماؤ جیڑا آندا پہنچ گئے کی انہاں دا نام سبحان اللہ. او سبحان اللہ رب دی قسمیں میرا لوں لوں خوش ہو. اے کون ہستی سی؟ انہاں دا نام سی حضرت داؤد. انا سخرنا الجبال معه یسبحنا. آدھے نے کہ او ہستی سی جدوں اللہ دی تسبیح کر دی سی پہاڑ چوم جاندے سن. پہاڑ بھی اس ہستی دے نال اللہ دی تسبیح کر دے سن. وَالطَّيْرَ مَحْشُورَةً كُلٌّ لَهُ أَوَّابٌ. اس دی آواز اتنی پیاری سی جدوں زبور پڑھ دے سن آسمان دے پرندے غش کھا کے زمین تے جا پہنچ. یہ بھی او 313 فوجی سن انہاں دے وچ یہ بھی ہستی موجود سی. فلسطین تو اگے لنگے آدھے نے ایک پہاڑ تو 3 پتھر زمین تے آ. حضرت داؤد دے پاسے ویکھ کے آدھے نے اے داؤد سانو بھی نال لے چل شاید تیرے کم آ جائی. ہائے ہائے ہائے. اور بولو کدی پتھراں تواڈے نال بھی کلام کیتا؟ اور بولو تو صحیح. اور پچھلیاں کولوں پوچھ لو شاید وہ پتھراں دی زبان سمجھ دیو. جی ترائے پتھر پہاڑ تو زمین تے آ گئے. آندے نے داؤد سانو بھی نال لے چل شاید تیرے کام آ جائی. ایک تھیلا سانے کول پھاڑ کے 3 پتھر اس تھیلے چ سٹ لگے. ٹر پے نے فوجیاں دے نال نال. خلیفہ دی ایک اے بھی صفت ہوندی ہے کہ پتھر بھی اس دی اطاعت کردے نے. پتھر بھی اس دے نال کلام کر سکتا ہے. پتھر بھی اس دا متی ہے. خلیفہ دی ایک اے بھی صفت. آؤ ذرا نبی دے خلیفیاں تے دید کرو. ہاں جی اپنے نبی دا خلیفہ پہچاننا ہے تے ویکھو ذرا پتھر کس دے تحت نے, کس دے متی نے اور کس دی اطاعت کر دے. نہیں پتہ لگا جی؟ پتھر پہ علم دین کا گاڑا کس نے. آندے تو ہوو گے شاعری بھی آ گئے انہاں سراں تے جڑیاں 7 سر حلوا کھا کے لگ دیاں نے. میں تا کل بھی تانوں دسیا سی بھی میں سانجا مانجا مولوی انہاں دا پیر ہاں تے تہاڈا مولوی ہاں. تے تانوں مننا پائے گا کہ ایت کی بہت اہل سنت نے مجبور کیتا ہے بھی شاعراں نوں لیو تاں اسی رقم دینے یہ تاں چندہ دینا جے تانوں. یہ تا سنیاں دے مارے مینوں بلاوندے نے. پتھر پہ علم دین کا گاڑا کس نے. نال سرتا دیا کرو میرے تھوڑی بہتی سودی میں گھر بھولا ہاں تسی بھی نہیں بول دے. پتھر پہ اے پتھر دی ایک خاصیت ہے کہ دے وچ لوہے نو ٹھوکو اے ریزہ ریزہ ہو جائے گا لیکن اپنے اندر کسی شے نو جان نہیں دے گا. ٹوٹ جائے گا چینی چینی ہو جائے گا لیکن اپنے اندر کسی چیز نو جان نہیں دے گا. لیکن تاریخ لکھ دی ہے پتھر پہ علم دین کا گاڑا کس نے للکار کے مرحب کو پچھاڑا.
یوں تو اصحاب پیمبر تو سبھی تھے موجود، بولو در خیبر کا اکھاڑا، سبحان اللہ۔ یہ پتھر بول کے کی آندے نے اے داؤد لے چل سانو بھی نال، شاید تیرے کسے کام آ جائیے۔ تینے پتھر پھڑ کے تھیلے دے وچ رکھ لے، ٹر پے نے حضرت طالوت دے فوجیاں دے نال۔ اور میرے سنی اور شیعہ بھائیو، جدوں دوواں فوجاں دا آمنا سامنا ہویا، ایک پاسے جالوت دا 1 لاکھ دا لشکر ہے، دوسرے پاسے 313 سپاہی آ کھلوتے۔ یہ بھی سپاہی کا دے سان، تسبیحاں ہاتھ چ پھڑیاں، 15 سیر دے جبے کبے پائے، نہ کوئی ہاتھ چ تلوار ہے، نہ کوئی نیزہ ہے، نہ کوئی برچھی ہے، لڑن واسطے جاندے پے نے جالوت دے لشکر نال، 1 لاکھ دے لشکر نال۔ دوویں فوجاں جدوں آمنے سامنے آ کے کھلو گئیاں، ایک پاسے جالوت دا 1 لاکھ دا لشکر ہے، دوسرے پاسے حضرت طالوت دے 313 سپاہی۔ شاہی تاج سر دے اوتے رکھ کے، ایک ہاتھ چ نیزہ پکڑ کے، دوسرے ہاتھ چ تلوار پکڑ کے، گھوڑے تے سوار ہو کے میدان چاہندا ہے طالوت بھیج کوئی خائی جوان، انا جالوت میرا نام جالوت، بھیج کوئی خائی جوان۔ نبی اپنے 313 فوجیاں دی طرف دید کیتی ہے، ہائے کوئی جڑا اس کتے دی زبان نو بند کرے۔ کسے کو شے ہی کونی سی ہے جی، وہ شاید تک کسے کو ہے کونی سی تے بولنا کنے سی۔ جن دے کول بھی حضرت طالوت جاندے نے، جا تو مقابلہ کر۔ اگواں دا سی کالو لا طاقت، ہائے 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 ہائے، کالو لا طاقت لنا اليوم بجالوت وجنودہ، ساڈے چ طاقت نہیں کہ اسی 1 لاکھ دے لشکر جرار دے نال مقابلہ کریے جڑے ہتھیاراں دے نال مسلح نے۔ آندے نے جدوں سارے انکار کر گئے، اس ویلے ایک درمیانے قد جوان گھنگریالے بال سراں تے لا کے ہاتھ چ 3 وٹے پکڑ کے آندا ہے، انا داؤد میں جا رہیاں۔ لو جی سارے فوجیاں کو ہتھیار ساجے، حضرت داؤد کو صرف 3 وٹے سن، بھی رات جاندیا جاندیا پڑے۔ سبحان اللہ۔ اس ویلے نبی 313 فوجیاں چلان کر دیتا، او یاد رکھو میرے فوجیوں، اج جیڑا جالوت دا سر کٹ کے میرے قدماں چ رکھ دے گا، وہ میرے تو بعد میری سلطنت دا وارث بھی ہے اور میرا داماد بھی ہے۔ نہیں پہنچی اجے میرے لفظاں تے۔ آج جو جالوت کا سر کاٹ کر میرے میں رکھ دے گا، وہ میری سلطنت کا وارث بھی ہوگا، میرا خلیفہ بھی ہوگا، جانشین بھی ہوگا، اور میرا داماد بھی ہوگا، میری بیٹی کا وارث بھی ہوگا۔ ہائے ہائے، جوان نکلیا ہاتھ چ 3 وٹے پکڑ کے آندا جی میں داؤد ہاں، میں جانا وا سرکار، میں حاضر ہاں۔ ٹر پے 3 وٹے پکڑ کے میدان چ آ گئے۔
ایک پاس وہ حرام زادہ جڑا 1000 دا اکلا مقابلہ کرتا سی، 1000 دا اکلا مقابلہ کرنے والا آندا جالوت بھیج، ایک کیوں بھیجے 313 ہی بھیج، اج سارے نو جنت چ پہنچا دیواں۔ یہ بائیں نے ہی ہوا واقعہ ہے یوم خندق والا۔ اج کوئی خائی جوان تے بھیج تیری جنت شہیداں نال پر کر دیواں۔ آندے نے حضرت داؤد ٹر پے، اپنا لباس زیب تن کرا دیتا ہے۔ حضرت طالوت لباس زیب تن کرا دیتا ہے، ہاتھ چ 3 وٹے پکڑ لے، ٹر دے جالوت دے مقابلے تے آ کھلوتے نے، آندے نے انا داؤد میں تیرے مقابلے واسطے آ گیا۔ آندے نے مینوں ترس آوندا ہے تیرے کول ہتھیار کونی، او ثابت بکرے کھان والے کدھر ٹر گئے؟ وہ تیرے کول شے کونی، میں تیرے نال لڑنا کی ہے، میں تا 1000 دا اکلا مقابلہ کرنے والا، تیرے کول نہ کوئی تلوار، نہ کوئی تیرے کول زرا، نہ کوئی تیرے کول برچھی، نہ کوئی ڈانگ، نہ سوٹا، کوئی شے تے تیرے کول ہے کونی تے میں تیرے نال لڑاں؟ تیرے نال لڑدیاں مینوں شرم آندی ہے، دس تا صحیح کدے نال لڑیں گا؟ تھیلے چوں ایک وٹا کڈیا، آندے نے کتیاں نوں ہمیشہ وٹیاں نال ہی ماریا جاندا ہے۔ وہ اجے سیدھا ہی پیا ہوندا ہے، ایک وٹا چکیا سیدھا جا کے ٹھوکیا متھے دے وچ وجو، اوندیا دا کام اوتھے ہی ہو گیا۔ دوسرے پاسے لکھ دا لشکر کھلوتا ہویا سی، 50,000 میمنہ دے مقام تے، 50,000 دا لشکر میسرہ دے مقام تے، ایک وٹا میمنہ دے مقام تے سٹیا ہے، دوسرا میسرہ دے مقام تے سٹیا ہے، جنوں ہی وٹا ٹھکدا سی اوہی واصلے جہنم ہوندا جاندا سی۔ وٹے کا دے سن تے اس طرح جی میں ایٹم بم ٹھوک جی، بس 3 وٹے چلن دی دیر سی، خالی میدان ہو گیا۔ حضرت داؤد دوڑ کے آئے، جالوت دی تلوار پکڑ کے، قرآن دے وقاتلا داؤد، اس دی تلوار پکڑ کے اس دا سر لیا کے حضرت طالوت دے قدماں چ رکھ دیتا۔ لباس تا پہلو ہی پوا چکے سن، جدو سر قدماں چ ویکھیا اپنی دستار مبارک سر دے اوتے رکھ کے آندے نے اج تو بعد میرا خلیفہ بھی تو ہے اور میری دھی دا وارث بھی تو ہے۔ حضور سمجھ آ گئی ہے انبیاء دے خلیفے کس طرح چنے جاندے نے؟ آؤ ہن میں تانوں دساں تواڈے پاک امام دا انتخاب کس طرح ہویا ہے۔ اے میرے کول امام جلال الدین سیوطی دی لکھی در منصور دی جلد نمبر 5 موجود ہے۔ اللہ دے قرآن تو پڑھنا، نبی دے فرمان تو پڑھنا، صحابہ دی زبان تو پڑھنا، لکھا ہوا ہے کالا کالا رسول اللہ ذات الخندق علی رجل یسب الی هؤلاء القوم فیاتنا بخبرهم جعلہ اللہ مائی یوم القیامت۔ خندق دی رات حضور سرور کائنات اپنے صحابہ چلان پہ کرتے ہیں، میرے صحابیو ہے تواڈے وچوں کوئی ایسا جڑا اج دی رات مینوں دشمن دی خبر لیا دے اس نو انعام کیڑا ملے گا؟ جعلہ اللہ مائی یوم القیامت، قیامت والے دن میرے نال اٹھے گا، میرے ہمراہ اٹھے گا۔ ہے تواڈے وچوں کوئی ایسا؟ اس طرح خاموشی تاری ہو گئی جی میں پیچھے پیچھے خاموشی۔ اتوں تک کہ نبی پاک نو آکھنا پہ گیا، نبی پاک نو آکھنا پہ گیا اور نمبر 1 تو جا، آکھن لگے استغفر اللہ و رسولہ، اللہ تے اللہ دے نبی کو معافی چاہنا۔ آدھنے نمبر 2 تو جا، آدھنے یا نبی اللہ انکار تا کوئی نہیں،
پر جدوں اسی پارلے ٹبر دے وچ ساں، جدوں اسی زمانے کفر دے وچ ساں، شام چو تجارت کر کے واپس آ رہے سا، رستے 1000 ڈاکو نے ساڈے تے حملہ کیتا ہے۔ اس ویلے کی عمر ابن عبد ود جن دی خبر لین واسطے مینوں بھیج رہے ہو، اس ویلے ساڈا سپاہ سالار سی، ساڈا قائد سی، 1000 ڈاکو ساڈے تے حملہ کیتا ہے، اس 1000 دا اکلے مقابلہ کیتا ہے، کئیاں نو مار چھڈیا، کئیاں نو نسا چھڈیا، کئیاں دیاں لتاں توڑ چھڈیاں نے، اس دی خبر لین واسطے مینوں بھیج رہے ہو جڑا 1000 دا اکلا مقابلہ کردا ہے، یعنی خود بھی نہ گئے، اس دی بہادری دے قصے سنا سنا کے نال دیاں نو بھی سبحان اللہ۔ آپ ہی نہ گئے تے نال دیاں نو بھی سمجھا دیتا میرے پنیویوں جاوے اور بھی کوئی نہ۔ اے میرے کول مدارج النبوت کتاب شاہ عبدالحق محدث دہلوی دی لکھی ہوئی موجود ہے۔ آنے نے جدوں کوئی نہ گیا، دوسرے دن خندق نو عبور کر کے نبی دے خیمے کول نیزہ مار کے آندا ہے محمد کو خائی جوان تے بھیج۔ اسی طرح خلافت قائم ہون لگی، کو خائی جوان تے بھیج، اج تیری جنت شہیدہ نہ
نہیں اٹھیا. آدھے نے اس ویلے ایک جوان درمیانہ قد چھوٹی عمر ہے آدھے مولا میں حاضر. ایک کون ہستی ہے تاریخ اس کا نام لکھ دیے قرآن ناطق باب علم و حکمت پیمبر معلم سلیمان و بوزر آقا مقداد و کمبر قسیم جنت و کوثر والد شبیر و شبر فاتح حنین و خیبر بائے بسم اللہ ید اللہ عین اللہ لسان اللہ وجہ اللہ سیف اللہ. مولا انہوں نے کیوں پہ مجبور کر دیو؟ اے حنین دے میدان سے بازو ازمائے ہوئے نہیں, بدر دے میدان سے ازمائے ہوئے نہیں, او دیاں پہاڑیاں تی ازمائے ہوئے نہیں. مینوں حکم چکرو آندنے حضور سرور کائنات اپنا لباس علی نو زیب تن کرا کے آکھیا جو کلے کفر دے مقابلے تے کلے ایمان جا رہے ہیں. لیکن تاریخ دس دی ہے جدوں اس حرام زادے دا سر کٹ کے حضور دے قدماں چ رکھ دیتا, لباس تا پہلو ہی پوا دیتا سی. اس تو بعد حضور اپنی دستار مبارک علی دے سر تے رکھ کے آکھن لگے اے علی انت خلیفۃ من بعدی, میرے تو بعد میرا خلیفہ بھی تو ہے اور میری دھی بطول دا وارث بھی تو ہے. سبحان اللہ. کون پڑھا آگے قرآن؟ اوے ابو ہریرہ پتہ کی آندا بلیاں دا باپ. قرآن کہندا ہے نا کہ پتھر اور کائنات دی ہر چیز انبیاء دی تابع خلیفے دی تابع آ, لیکن ابو ہریرہ آندا ہے پتھر انبیاء دی تابع داری نہیں کرتے. سنا دیا حدیث. اے میرے کول امام بخاری دی لکھی ہوئی کتاب بخاری ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ بنی اسرائیل دے زمانے سے حضرت موسیٰ جا کے دوسرے لوگوں نالوں دوسرے بنی اسرائیل نالوں ایک پرلے مقام دے جا کے نہاؤندے ہوندے سن, غسل کردے ہوندے سن. لوکاں نوں شک پہ گیا یہ جڑا کلا غسل جا کے دور جا کے کردا ہے اینوں کوئی بیماری. ایک دن حضرت موسیٰ اپنے کپڑے پتھر تے رکھ دیتے ہیں, آندے نے پتھر کپڑے چاہ کے نہ سکھ, اگے اگے پتھر ہے مگر حضرت موسیٰ اسی طرح ہی دوڑ پے. رب نہ کرے تسی کسے نہر سے نہاؤن لگ پو, کوئی بال تواڈے کپڑے چک کے لے جائے تو تسی کی کرو گے؟ یہی کرو گے نا بھی اتنے بہ جاؤ گے چپ کر کے, کوئی لنگے کا کولو کسی کی منت کرو گے میاں کپڑے دے دے, ایویں ہے نا. لیکن نبی اس طرح نہیں کیتا. آندے نے پتھر کپڑے چاہ کے نس رہا, پیچھے پیچھے حضرت موسیٰ سانپ پکڑ کے دوڑ رہے ہیں. آوازاں پہ دے وہ پتھر میرے کپڑے دے دے, وہ پتھر میرے کپڑے دے دے. آندے نے پتھر نہیں پہ رکدا. اور بنی اسرائیل نے جدو سارے بنی اسرائیل نے حضرت موسیٰ دا سب کچھ ویکھ لیا, آندے نے پتھر بھی رک گیا. اس ویلے حضرت موسیٰ 3 بار عصا مارے پتھر تے اور پتھر چیخا مار مار کے رویا. نہیں غور فرمایا, یہ شان انبیاء تو میں قربان جاؤں. لیکن قرآن آخر تو ماتت الکائنات, معصوم ہو گئی ہوئے کائنات کی ہر چیز جس کی اتباع کرے, جس کی تابعداری کرے. کائنات کی کوئی چیز انبیاء دی ایسی نہیں جڑی انبیاء دے متی نہ ہوئے, انبیاء دی تابعداری نہ کرتی ہوئے. ہوں میں اگے قرآن پڑھن لگا. ارشاد ہوندا ہے کس دن کا نام ہے اور کس وجہ سے مشہور ہے؟ ہے کوئی سوال؟ کوئی ہے سوال؟ سبحان اللہ. سخرنا الجبال
معه يسبحنا بالعشي والإشراق. نبی دے خلیفہ بن گئے، نبی دے داماد بن گئے. اللہ فرماؤندے نے انا سخرنا الجبال معه يسبحنا بالعشي والاشراق. میں حضرت داؤد نو اے معجزے عطا کیتے جدوں ہاتھ دے وچ لوہے نو پکڑ لیندے سن لوہا موم بن جاندا سی. انہاں نو زبور عطا کیتی جدوں خوش الہانی دے نال زبور پڑھدے سن آسمان دے پرندے جمع ہو جاندے سن. وَالطَّيْرَ مَحْشُورَةً كُلٌّ لَّهُ أَوَّابٌ وَآتَيْنَاهُ الْحِكْمَةَ وَفَصْلَ الْخِطَابِ. اللہ فرمایا کہ میں انہاں دی سلطنت نو مضبوط کر دیتا. وَآتَيْنَاهُ الْحِكْمَةَ اور انہاں نو علم اور حکمت عطا کیتی. وَفَصْلَ الْخِطَابِ اور انہاں نو فیصلے دی قوت عطا کیتی. میں قرآن کریم دیاں تفسیراں چ پڑھیا جدو نبی نو اتنے معجزات عطا ہوئے فخر دے نال ایک دن فخر محسوس کرتے نے تے آندے نے پروردگار میرے جیسا عالم اور میرا نعم البدل اجے تک تو پیدا ہی نہیں کیتا. آواز پروردگار ہے جبریل جی رب جلیل جا جا کے میرے خلیفہ نو آکھ حضرت داؤد نو آکھ فخر نہ کرے. او ہو رستیاں نے جڑیاں سلونی دا دعویٰ کردیاں نے اور فخر کردیاں نے اپنے علم. اگر اپنے علم تے فخر کرنا ہے تے آزمائش واسطے تیار ہو جا. نہیں سمجھ رہے میری گل؟ آزمائش واسطے تیار ہو جا. قرآن دے اس داخلو علی داؤد فخر کرن دی دیر سی خدا بند عالم حضرت داؤد نو آزمائش چھپا دیتا ہے. انبیاء دے کولوں تھوڑی جی بھی لغزش ہو جاوے نا بعض اوقات انبیاء بڑے بڑے آزمائش چ پے جاندے نے خدا بڑے بڑے امتحان چھپا دیتا. اتنا لفظ آکھن دی دیر سی کہ میرے جیسا عالم میرا نعم البدل اجے تک پیدا ہی نہیں کیتا پروردگار. آندے نے ایک دن محراب دے وچ بیٹھ کے عبادت خانے دے وچ بیٹھ کے حضرت داؤد عبادت سے مشغول سن عبادت پہ کردے سن. اس داخلو علی داؤد دو فرشتے انسانی شکل دے وچ دیوار ٹپ کے حضرت داؤد دے محراب چ داخل ہو گئے عبادت خانے چ داخل ہو گئے. حضرت داؤد ڈر گئے. او دوویں آکھن لگے کالو لا تخف اے داؤد ڈرو نہیں خشبان بغا بازونا علی بازن ہم ایک مقدمے کے فریقین تمہارے پاس آئے ہمارے درمیان فیصلہ کر دو. فاحکم بیننا بالحق حق دے مطابق ساڈے درمیان فیصلہ کر دے کیونکہ ساڈے وچوں ایک نے دوسرے تے زیادتی کی. آندے نے کرو بیان اپنی رودات بیان کرو کی ہے تہاڈی رودات. ایک دوسرے دے پاسے دیکھ کے آندا ہے انا ھذا اخی لہو تسع و تسعون ناجۃ. اے سرکار میرا بھائی ہے اس دے کول پہلو ہی 99 بکریاں نے میرے کول ایک بکری ہے. اس دے باوجود آندا ہے کہ اے بھی میری. سن رہے ہو قرآن پاک؟ دیکھو نبی دی آزمائش ہون لگی ہے کڈا سونا فیصلہ آیا نبی دیکھو. فقالا اکفلنیھا وعزانی فی الخطاب. سرکار ہے بھی میرے نالوں تگڑا جدو بولدا بھی پیڑا ہے میرے نال. 99 اگے سو میرے کول ایک کے آندا ہے اے بھی میری ہے
ਇਹਨੂੰ ਵੀ ਆਪਣੀਆਂ ਬੱਕਰੀਆਂ 'ਚ ਮਿਲਾ ਲੈਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ। ਹੁਣ हजरत दाऊद का काम तो यह सी ना, उस मुलजम दे कोलों पुछदे, दस बई वो तेनू 99 लैके सबर नहीं होया, तू एक होरें दी भी नाल मिला लेना चाहता है। अगर वो इनकार करदा, उस दे कोलों गवाह तलब करदे मुदई दे कोलों, फिर फैसला सादर फरमाउंदे। सिर्फ इतनी लग्जश हुई है, कोई गवाह तलब नहीं की, मुलजम दे कोलों नहीं पूछा, फौरन ही फैसला सुना दिता ने, काला लकद ज़ालमा का, आदे ने तेरे वर्गा जालिम और कौन हो सकता है। काला लकद ज़ालमा का बेसवाले नाजत का ऐलान आज ही एदी एक भी बर्दाश्त नहीं कर सकता। तेरे कोल तो अगे 99 तेरे नालों वड्डा जालिम और कौन हो सकता है। इन्ना कसीर मिनल खुलताए ला यबगी बाज़हुम अला बाज़, और तेरे वर्गे कई शरीक भाई ऐसे ने जेड़े एक दूसरे ते जुल्मो सितम करते ही रहंदे ने। इल्ला कलीलुम माअहुम, सिर्फ थोड़े ने जेड़े ईमानदार ने वो ऐसा काम नहीं करते, तेरे वर्गे बड़े जलील ऐसा कर रहे। फौरन ही फैसला सुना दिता। आंदे ने वो दोवें फरिश्ते फिर इंसानी शक्ल दे विच फरिश्तियां दी शक्ल तब्दील होके उसे दीवार चो पार हो गए। हजरत दाऊद उस वेले ख्याल किया, वज़न्ना दाऊदा इन्नमा फतन्नाहु फस्तगफरा रब्बहु वखर्रा राकिअन व अनाब। पढ़ लो दरूद। मेरा दिल चाहता है मैं इस तरह तुहानू कुरान सुनाउंदा ही रहां, कुरान का दरस देंदा ही रहां। महसूस कर गए कि मैं लग्जश की थी, मेरे कोलों कोताही हो गई। वज़न्ना दाऊदा, हजरत दाऊद ख्याल पे करते ने, अन्नमा फतन्ना हो, ये तो मेरा इम्तिहान था, जिस इम्तिहान में मैं फेल हो गया। फस्तगफरा रब्बहु, अल्लाह दी बारगाह च रो रो के इस्तगफार करन लग पे। अल्लाह दी कसम, कुरान आंदा 40 दिन तक नबी रो रो के अल्लाह दी बारगाह च इस्तगफार कीता है। जिथे रोंदे सन उथे घाह उग पिया। इन्ना रोए अल्लाह दी बारगाह दे विच। अल्लाह फरमाया, जिब्रील जाके मेरे महबूब नु आख, दाऊद नु आख, रोवे नहीं, तेरी तौबा नु मैं कबूल कर लिया। व इन्ना जअलना का खलीफतन फिल अर्ज़, और इस जमीन ते तेनू अपना नायब भी बनाया है। या खुलफा दी शान जी। आओ हुण जरा मेरे भरावां दी ज़बानी जरा खुलफा दी शान सुननी। ये तो अल्लाह की निगाह दे विच और मोमिना की निगाह च ना अंबिया की शान। या वेखो जरा इस किताब का की ना है, कससुल अंबिया की ना है। इस आयत का शान नजूल जिहड़ा इस किताब च लिखा है, जरा वो भी सुना दिया, सारे पेत खुल जान जी। कससुल अंबिया किताब दे विच अल्लामा फरीदुद्दीन लिखदे ने, इस आया मुबारका दा शान नजूल जिहड़ी मैं तुहाडे सामने बयान आंदे ने। एक दिन हजरत दाऊद अपने घर च तशरीफ फरमास, एक परिंदा आके कोठे ते बह गया, उसनू पकड़न वास्ते पिछे लग गए। वो परिंदा उठ के दूसरी दीवार ते बह गया, फिर उसके पीछे दौड़े, फिर एक बाग दे विच चला गया, उसके पीछे दौड़ रहे ने। एक बाग दे विच परिंदा जा बैठा, जदों बाग दे विच उस परिंदे नू पकड़न वास्ते पहुंचे, की वेख्या एक औरत नंगी पई नहांदी। एक औरत बरहना नहा रही है, इसका नाम है बतशा। बतशा नामी औरत नहा रही है, बरहना।
پوچھتے نے اے باغ کس دا؟ آدھے نے بدشاہ نامی عورت دا، اس عورت دا باغ۔ بدشاہ عورت جدوں حضرت داؤد نو ویکھیا، داؤد حضرت داؤد بدشاہ نو ویکھیا بے قرار، قابو نہ پاس، پوچھتے نے اس دے شوہر دا نام کی؟ آندے نے اوریا۔ کی نام ہے؟ اوریا۔ اوریا نو قریب بلا کے آندے نے اوریا کیا جنگ تے جائے گا؟ نہیں سمجھے جی میری گل، سوچی پی گئے۔ وہ آندا ہے مولا 8 دن ہو گئے نے میری شادی نو، میں تو جنگ تے نہیں جانا۔ بڑا انعام و کرام دے کے اس نو راضی کیتا، جنگ تے ٹور، اور نال فوجیاں نو آکھیا بارڈر دی اگلی سطح تے نو رکھنا تاکہ جلدی مر جائے۔ قصص الانبیاء کتاب ہے میرے ہاتھ دے وچ، دا جھوٹ بولے لعنتی۔ یہ خلیفہ دی شان بیان ہو رہی ہے قرآن دے وچ۔ وہ آندے نے جڑا سون بھادرو چننا ہوے نوں ہر چیز ہری نظر آندی، جنہ دے اپنے خلیفے خو جو ہون اللہ دے بنائے ہوئے خلیفیاں تے بھی الزام لاؤنوں باز نہیں ہوندا۔ اور یا نو جنگ تے بھیج دتا انعام و کرام دے، لیکن خوش قسمتی دے نال اوریا او جنگ فتح کر لے۔ پوچھتے نے اوریا دا کی حال ہے؟ آندے نے جی وہ تو سرکار جنگ فتح ہو گئی۔ آندے نے 6 مہینے تک حضرت داؤد سوگ منائے، افسوس کیتا بھی جنگ فتح ہو گئی ہے پھر بچ گئے۔ دوسری جنگ تے روانہ کر دے پے نے، آندے نے ہون بارڈر دے اگلی سطح تے نو رکھنا جتھے تابوت سکینہ ہوندا ہے، تابوت سکینہ تو بھی انہوں اگے رکھنا۔ دوسری جنگ تے گئے، شہید ہو گئے، قتل ہو گئے، اور بادشاہ نو اپنے نکاح چ لیا۔ 99 بیویاں پہلوں سن، یہ 100ویں بیوی۔ نہیں سمجھ رہے میری گل؟ آدھے نے جدوں 100 پوریاں ہو گئیاں، اِذْ دَخَلُوا عَلَىٰ دَاؤُودَ، 2 فرشتے دیوار ٹپ کے حضرت داؤد دے محراب خانے چ داخل ہو کے آندے نے داؤد اسی فیصلہ کراؤن واسطے آیا۔ پوچھدے نے کی فیصلہ ہے؟ آندے نے اے میرا بھرا اس دے کول 99 بھیڈاں نے، 99 بکریاں نے، میرے کول ایک، اے میری ایک بھی برداشت نہیں کردا۔ آندے اس نو بھی اپنی بھیڑاں دے نال ملا لواں، فیصلہ کر دیو۔ حضرت داؤد فوراً ہی فیصلہ کر دیتا ہے، تو بڑا ہی ظالم ہے، ظالم دا نہ آن دی دیر سی۔ آگ لگے داؤد اپنے گریبان چ منہ پا کے ویکھ، تیریاں پہلوں 99 سن، تو ایک ہور لے لئی۔ انبیاء دی شان بیان ہو رہی ہے۔ او تیریاں پہلو 99 سن، تو اندی ایک بھی برداشت نہیں کیتی۔ او دونوں فرشتے دیوار ٹپ کے پھر دیوار تو پار چلے گئے۔ حضرت داؤد سمجھے تو میرا امتحان سی، امتحان تو ہو گیا، امتحان چو میں فیل ہو گیا۔ آواز آیا جبریل جی رب جلیل، جلدی کر جا کے میرے محبوب نو آکھ، اے حقوق اللہ نہیں، اے حقوق العباد، جاوے اوریا دی قبر تے میں تا معاف کرانگا، تا معافی دیاں گا، روے بے شک پیار ہوئے، میں تا معاف کرانگا، پہلو اوریا معاف کر۔ لب دے ٹر گئے اوریا دی قبر دے ہوتے، اوریا دی قبر نو تلاش کیتا، قبر تے ہاتھ رکھ کے آندے نے اوریا میں داؤد ہاں، میں کوئی غلطی کر بیٹھا، گناہ کر بیٹھا، میں معافی منگن واسطے آیا۔ اگوں جواب آیا سرکار تسی مینوں جنگ تے روانہ کیتا سی، خدا مینوں بڑا اقبال دے دیتا ہے، مینوں جنت چ مقام دے دیتا ہے، اگر کوئی تسی گناہ کر چکے ہو تے میں تانوں معاف کیتا ہے،
گھر آ گئے. پھر جبریل وہی لے کے نازل ہوئے. جبریل جی رب جلیل جا جا کے داؤد نو آکھ اس طرح معافی نہ منگے. اس نو آکھے کہ میں تینو جنگ تے اس واسطے بھیجیا سی کہ تو قتل ہو جاویں اور تیری بیوی نال نکاح کرا. اگر پھر معاف کرے تے پھر میں معافی دے. لاؤ کنا نو ہاتھ لاؤ, کنا نو ہاتھ لاؤ. اور نہ جمے آ ابو ہریرہ اس گل نالوں تو نہ جمے آ. حضرت داؤد پھر ٹر. ہوں میرے آخری لفظ ذرا سن لو, ٹائم ختم ہونے والا ہے. میرے آخری لفظ نے آدھے نے حضرت داؤد پھر ٹر پے اس کی قبر دے آ گئے. آ کے آدھے نے السلام علیکم اے اور یا میں داؤد ہاں, میں تیرے دروازے تے پھر معافی منگن واسطے آیا. آخ لگے حضرت میں تو معاف کر دیتا نہیں, تینوں پتہ نہیں میں تینوں کس واسطے جنگ تے بھیجیا سی. اس واسطے جنگ تے بھیجیا سی کہ تو اوتھے قتل ہو جاویں اور میں تیری بیوی دے نال نکاح کرا. 99 اگے نے 100 پوری بنا لو. جدو صاف گل دسی تے قبر چو آواز آیا پھر اے معافی نہیں. ہائے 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 ہائے, اے معافی نہیں ہو ملنی. حضرت داؤد رون لگ پے. اینا روئے 40 دن تک روئے, کوئی مقدمے دا فیصلہ نہیں سنیا. 40 دن تک روندے. اللہ دے نبی تیری دعا نو میں قبول کر لیا, رو نہیں ہو. خدا بند عالم جنت دے وچ ایک محل بنایا, اس دے وچ ایک حور چھڈی اور یا نو اس دی طرف مبذول کیتا. اس دیاں نگاہاں حور دی طرف لگیاں نے, حور دیاں نگاہاں اور یا دی طرف لگیاں نے. اور یا اللہ دی بارگاہ چ معافی مانگ کے آندے نے اللہ مینوں اے چا دے. اس ویلے رب آکھیا جے تینوں اے دیواں تے تو او. رب دی قسم ہے قرآن کریم دیاں ساریاں تفسیراں پڑھ لو. سارے نبیاں دی امتیاں دے میں حالات پڑھے نے. انہاں تاریخاں اور تفسیراں دے وچ نافرمان ضرور رہے نے, جنگاں چو ضرور نسدے رہے نے, ظلم ضرور کردے رہے نے, لیکن کسے نبی دی اصحابی نے کسے نبی دی بیٹی نو خالی نہیں بلایا. سبحان اللہ. کسے نبی دی امتی, کسے نبی دے اصحابی, کسے نبی دے بیٹی نو تکلیف نہیں دیتی. لیکن میرے استاد مولوی محمد اسماعیل آندے سن میں قربان جاواں محمد دی تھی تو جڑی 9 گھنٹے دربار سے کھلوتی رہی. اور میں صدقے جاواں تہاڈی محبت تو. اے میرے کول امام بخاری دی لکھی کتاب بخاری شریف دی جلد نمبر 2 موجود ہے. اور مسلمانوں جس نبی نے انہاں جہنم دے دروازے تو باہر کڈ کے جنت دے دروازہ دکھایا, جنت دی راہ دکھائی ہے. رب دی قسم سر تے قرار دا کہ سید ہو کے ہاتھ چ بخاری پکڑ کے آنا او رسول دی اکلوتی بیٹی 9 گھنٹے تے دربار سے کھلوتی رہی ہے. 9 گھنٹے دربار سے کھلوتی رہی ہے. کسے نہیں آکھیا بطول تھک پئی اسے تورے ہون تا بہ جا. میں سب کے جاؤں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. آنے نے جدو سنداں دے پردے لے کے جدو سنداں دے پردے چولی دے وچ پا کے گھر دے پاسے ٹری ہے,
دروازے تے دوویں دھیاں استقبال کرنے واسطے کھلوتیاں نے، ایک پاسوں وڈی تھی کل نہ لایا، دوسرے پاسوں چھوٹی تھی آندیاں نے اماں کیا حق مل گئی، اماں کیا پیکا حق مل گئی، آندیاں نے دھیو حق تا نہیں ملیا۔ اور میں غریب سیدہ دعا منگدا رہندا، اللہ اگر تانوں 7 پتر دیتے ہون ایک دھی اللہ ضرور دے۔ اور میں دعا منگنا اللہ اگر تانوں 7 پتر دیتے ہون ایک دھی ضرور دیتی ہو، کیونکہ پتر پیواں دے دکھاں دے سانجی ہو جاندے نے، دھیاں ماواں دیاں دکھاں دیاں سانجیاں ہوندیاں نے۔ آندے نے جدوں سرداں دے پرزے لے کے گھر دے پاسے آئی ہے، پتراں گل نال نہیں لایا، دھیاں گل دے نال لا کے تسلی دینی شروع کی تھی، اماں کیا ہویا مسلمانہ حق نہیں دیتا، تو صبر کر، آپ تو خاتون جنت، جوانان جنت دے سردار تیرے بیٹے، قسیم النار والجنہ تیرا شور، کیا ہویا مسلمانہ حق نہیں دیتا، رومن دی کیڑی گل، آندیاں نے زینب مینوں حق تا نہیں روایا، روین دی تائیا گل، میں دربار ویکھیاں تیرے دربار جان دی اثار پیدا ہو گئے۔ او میں صدقے جاواں، میں صدقے جاواں، تہاڈی محبت تو قربان جاواں۔ سبحان اللہ، مرحبا۔ شیعو میرے استاد مولوی محمد اسماعیل اللہ انہوں غری کے رحمت آندے ہوندے سن، مینوں کسے مناظرے شیعہ نہیں کیتا، کسے کتاب شیعہ نہیں کیتا، کسے تقریر شیعہ نہیں کیتا، او مینوں 2 چیزاں شیعہ کر گئیاں، میرے تو بعد 2 گلاں نہ بھولنا، بطول دا خالی ولنا نہ بھولنا، زینب دا بن چادر دربار جانا نہ بھولنا۔ اور کیویں مصاحب سنو گے تسی تا بڑے نازک دے لو، اور مینوں 2 چیزاں سیاہ کر گئیاں، بطول دا خالی ولنا سیاہ کر گیا، زینب دا بن چادر دربار جانا۔ آدھے ہوندے سن شیعو مر ونجنے چوک فنا دیے 2 گلاں نہ بھول، او شیعو جتھے میری استاد دیاں 2 گلاں یاد رکھیاں جے اوتھے غریب دی 1 گل یاد رکھ لینا، ہو سکتا ہے اگلے سال میں بھی ہوا یا نہ ہو۔ ایک تیسری میری گل بھی یاد رکھ لینا، میریاں ماواں بہناں، میریاں دھیاں، میریاں پردے دار دھیاں، ایک تیسری میری بھی گل یاد رکھ لینا، علی اکبر دی ماں دا جملہ نہ بھولنا، علی اکبر دی ماں دا جملہ نہ بھولنا، جدوں جوان پتر دی لاش تو گزریے تے آکھ لگی علی اکبر تیرا ہر غم میں سہ گئی، تیری جوانی دا لٹنا سہ گئی، بے پردگی سہ گئی، ہاتھ کڑیاں سہ گئی، تیرے باپ دی لاش تے گھوڑے بجنے سہ گئی، لیکن ایک گل میرے کولوں برداشت نہیں ہوندی، جدوں میں تینوں رونا چاہنی ہاں تیرا قاتل ہسدا ہے۔ ہاتھ پیارے نہ کر، ساڈے مذہب چ ماتم جائز ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میری کی مجال، مرحبا مرحبا، سبحان اللہ۔ میریاں ماں بہنوں، میرے دھیو، اگلے سال شد میں بھی خوایا نہ ہوں، ایک میری گل یاد رکھ لے، علی اکبر دی ماں کو میں لیلا دا جملہ نہ بھولنا، جب جوان پتر دی لاش تو گزریے تیاں بھی علی اکبر تیرا ہر غم میں سہ گئی، جانی دا لٹنا سہ گئی، بے پردگی سہ گئی، ہاتھ کڑیاں سہ گئی، تیرے باپ دی لاش تے گھوڑے بجنے سہ گئی، لیکن ایک گل میرے کو برداشت نہیں ہوندی، جدوں تینوں رونا چاہیاں حسین ابن نمیر ہے، حسین ابن نمیر میری اکھاں دے سامنے ہسدا ہے، اس جان نو گھوڑے تو میں لہائے، او میں صدقے جا تہاڈی محبت ہوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔
ایک اور دعا منگن لگا میرے نال امین آکھ اللہ میں دعا منگدا سید زادی ہوئے سید ہوئے مومن ہوئے جیڑے کہ اپنے دل دے وچ سواری دی خاص لئی بیٹھے نے اللہ جلد جلد نصیب اپنی اکھاں دے نال جا کے مکہ مکرمہ ویکھن مدینہ محمد ویکھن کربلا ویکھن سامرا ویکھن نجف بچرا ویکھن اور او جا ویکھن جتھے رضا دی بہن 400 میل دا سفر طے کر آئی ہے پر امیر نو مل نہیں سکی اور کوفہ دیو گلیاں کو جتھے مسلم دی جوڑی ساری رات روی رہی ہے وہ میں سکے جانا تو محبت تو لیکن نال کی دعا منگ لگا ایک باری پھر امین آکھنا اللہ جس نو ساریاں زیارتاں نصیب کریں اس نو ایک 500 روپیہ ود چڑھنی وہ سوال تک کرو صبر حسین نے 500 روپیہ مزید کیوں منگی اس واسطے منگیا کہ شامی مسافرہ شامی مسافرہ جدوں ویر لاش تو گزریے تے آکھن لگی ویر تے ایک بچ گیا زینب تے نسل ہی ختم کر دیتی ہے بہن دعا کر لیے کربلا نو وڈ